جس انجمن میں ذکر رسالت مآب ہے، جس انجمن میں ذکر رسالت مآب ہے، اس انجمن میں سانس بھی لینا ثواب ہے، اور وہ ختم الرسل ہے، حامل ام الکتاب ہے، اس پر سلام جس کا پسینہ گلاب ہے۔ لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، سیرت صورت نرالی موڈے تے کملی کالی، سیرت صورت نرالی موڈے تے کملی کالی، لباں تے سج دلالی، لباں تے سج دلالی، سونی آقا دی پیشانی، لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، ہر جا تیرا چرچا، تیری دنیا ہے دیوانی، ہر جا تیرا چرچا، تیری دنیا ہے دیوانی، صورت سیرت نرالی موڈے تے کملی کالی، لباں تے سج دلالی، سونی آقا دی پیشانی، لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، سونا خیر الانام آیا، او نبیاں دا امام آیا، سونا خیر الانام آیا، او نبیاں دا امام آیا، خدا کولوں پیغام آیا، خدا کولوں پیغام آیا، نہیں تیرا کوئی ثانی، لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، ہر جا تیرا چرچا، تیری دنیا ہے دیوانی، تڑپ حافظ دے سینے وچ وسا جا کے مدینے وچ، تڑپ حافظ دے سینے وچ وسا جا کے مدینے وچ، مزہ ہے اس جینے وچ، مزہ ہے اس جینے وچ، کرو اللہ مہربانی، لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، ہر جا تیرا چرچا، تیری دنیا ہے دیوانی، لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی۔